اس دل وچ آتا ہن بڑیاں میرا ماہی. حضور کا جو عاشق ہے جو لوٹتا ہے حضور کے فراق میں اپنے آپ کو کیسے تسلی دیتا ہے؟ توجہ سے سماعت فرمائیے. میرا ماہی کدی تے آوے گا آوے گا میرا ماہی کدی تے آوے گا. اس دل وچ آتا ہن بڑیاں دلا صبر دا پلڑا نہ چھڑ دے دلا دلا صبر دا پلڑا نہ چھڑ دے. اس راہ دیاں منزلاں ہن کڑیاں دلا صبر دا پلڑا نہ چھڑ دے. دلا صبر دا پلڑا نہ چھڑ دے. اس راہ دیاں منزلاں ہن کڑیاں دلا صبر دا پلڑا نہ چھڑ دے. میری روح تینوں آدا مار دیے. میری روح تینوں آدا مار دیے. وچ درد فراق پکار دیے. کر وصل عطا ملے آزادی یا رسول اللہ. کر وصل عطا ملے آزادی. میں ہجر دے پنجرے وچ تڑیاں کر وصل عطا ملے آزادی. کر وصل عطا ملے آزادی. میں ہجر دے پنجرے وچ تڑیاں میرا ماہی کدی تے آوے گا. ماہی یاد تیری نہیں شک اس وچ. ماہی یاد تیری نہیں شک اس وچ. بے تابیاں دا بڑا دارو ہے پر بن ویکھیاں تینوں دس سجنا. بن ویکھیاں تینوں دس سجنا. کیویں گزرن ہجر دیاں کھڑیاں بن ویکھیاں تینوں دس سجنا. سجنا بن ویکھیاں تینوں دس سجنا. کیویں گزرن ہجر دیاں گھڑیاں دلا صبر دا پلڑا نہ چھڑ دے. کتے مہر علی کتے
تیرے ہوتے رنگ تن جو چڑھیا اے فیض ریاض تلن